خراج تحسین۔ اور حقیقت گل تہاڈے سامنے پیش کرنی ہے۔ جے سچی ہووے تے مل جانا، تے جے تسی مل گئے تے آخری کلام ہے۔ حاجی صاحب راضی رہنا، شکریہ، مہربانی۔ شب و روز حاضریاں تے تہاڈے سامنے ساری پوزیشن تے حاضری ہو گئی، بڑی بات ہے۔ یقین کرو حاضری ہو گئی۔ جنہاں دی ہوئی ہے ذرا سبحان اللہ بولو۔ کوشش کرو، کوشش کرو حاضری لگ جائے۔ کوشش کرو محفلاں چ آ کے حاضری دی کوشش کرنی کہ میری حاضری ہو جائے، سرکار قبول فرما لو۔ بے شک تھوڑا بہو، ادھا گھنٹہ بہو، 5 منٹ بہو، 10 منٹ بہو، سرکار دی بارگاہ حاضری، حاضری۔ رجسٹر، ہاں جی، لواؤ تے اج جدوں لگ جائے، مزدوری لو۔ ہاں جی، قبلہ شاہ جی۔ ہاں۔ کردے وکھرا پیار نے بچڑے زہرا دے، کردے وکھرا پیار نے بچڑے زہرا دے۔ حاجی صاحب سننا۔ کردے وکھرا پیار نے بچڑے زہرا دے، کردے وکھرا پیار نے بچڑے زہرا دے۔ او لیندے بیڑے پار نے بچڑے زہرا دے، لیندے بیڑے پار نے بچڑے زہرا دے، لیندے بیڑے پار۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، پنج نعرے پنجتنی، 1.25 لکھ نعرہ۔ کیا بات! ایہہ نعرہ وی لایا تے سٹیج والیاں دا سرا ہی کڈھیا۔ بھائی جاگو۔ ہاں بھائی، سلامت رہو، کیا بات ہے۔ حاجی صاحب، کردے وکھرا پیار نے بچڑے زہرا دے۔ کلام میں اس واسطے شروع کیتا ہے کیونکہ شاہ جی تشریف فرما نے، بزرگ نے، ڈیرہ دار نے، منصف مزاج نے، ساتھی نے۔ میں شعر پیش کرنا چاہنا تے فیصلہ کرنا ہے، غور کرنا ہے۔ اس شعر تے اندازہ وی لانا ہے کہ تسی کی سوچیندے بیٹھے ہو۔ ٹھیک ہے، اس تے میں اندازہ لانا تسی سوچدے کی بیٹھے ہو۔ غور کرنا ذرا۔ کردے وکھرا پیار نے بچڑے زہرا دے، لیندے بیڑے پار نے بچڑے زہرا دے۔ ہن ذرا غور فرماؤ۔ حق تے عدل دی ٹکری اتے تول تے سہی، حق تے عدل دی ٹکری اتے تول تے سہی، او سخی تے سردار نے بچڑے زہرا دے۔ جیہڑا مندا ہے، جیہڑا مندا ہے، ہتھ اچا کر کے اک واری بول۔ سخی تے سردار نے بچڑے زہرا دے، لیندے بیڑے پار۔ اور نمبردار جہان تے تابش سائے حسن، نمبردار جہان تے تابش سائے حسن، پر اصلی نمبردار نے بچڑے زہرا دے۔ ہاں، اصلی نمبردار نے بچڑے زہرا دے۔